مصطفیٰ جان دے یا خدا جان دے. جب وہ سمجھ گئے کہ سبحان اللہ. کس قدر ہے بڑا یا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نہ لین ارشاد پا جان دے. کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. جس دی زلفاں نو ولے آنکھے خدا ول کمر گے پشانی تے مکھو الضحا. جس دی زلفاں نو ولے آنکھے خدا ول کمر گے پشانی تے مکھو الضحا. نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس کی تعریف قرآن سنا جان دے. کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. سید دربار آل دی کیا بات ہے جتے تل دین آقات تے ذات ہے. سید دربار آل دی کیا بات ہے جتے تل دین آقات تے ذات ہے. پاوے حبشے جو وکدا غلامہ بنے اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے. نیندر کنی گئی بیٹی. کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. جیڑا پترا نو کلمے پڑھا جان دے مڑدا گو تو گوایا دیوا جان دے. جیڑا پترا نو کلمے پڑھا جان دے مڑدا گو تو گوایا دیوا جان دے. او خدا کملی والے نو روزے ادر امتیاں دا سلام سنا جان دے. جیڑا عقیدہ حیات النبی وہ حج تے کہہ دو سبحان اللہ.